شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس دنیا تو تشریف لے گئے، آپ دا وصال ہویا 12 تاریخ سی، مہینہ ربیع الاول دا اور دن سوموار دا، دوپہر دے وقت سرکار دو عالم دا وصال ہویا، اور عجیب اتفاق ہے کہ سرکار جدو اجرت فرما کے مکہ مکرمہ تو مدینہ منورہ تشریف لے گئے، جیڑے ٹائم حضور مدینہ منورہ داخل ہوئے سن اسی ٹائم سرکار دو عالم اس دنیا تو رخصت ہو گئے. میں اج تانوں حضور صلی اللہ علیہ وسلم دا سفر آخرت سنانا ہے، تقریر نہیں کرنی، تقریر بڑیاں باتاں ہو جاندیاں نے، مگر اے صرف اور صرف آج بہ جو اندر ہی آج آ جاؤ، اے صرف اور صرف سرکار دو عالم دا سفر آخرت میں تہاڈے سامنے رکھنا ہے. نہیں یہ نہیں، سرکار جدو واپس تشریف لے آئے ہجرت دا 11واں سال سی اور سرکار دی زندگی مبارک دا 63واں سال سی، کہ ایک دیہاڑے دی گل تانوں سناواں، عشاء دی نماز بھی ہو گئی، ادھی رات دا وقت کہ حضور نے اپنے ایک غلام ابو موہبہ اس نو اٹھایا جگایا تے حضور انو نال لے کے تے جنت البقیع چلے گئے، قبرستان. سرکار دعا منگی، واپس تشریف لے آئے تے اینے کو وقت اچ حضور نو نالے سیر اچ درد تے نالے بخار، حضرت ام المومنین میمونہ رضی اللہ تعالی عنہا دے کار حضور تشریف لے گئے، سارے چ درد بھی ہے بخار بھی ہے، اور اے تکلیف حضور صلی اللہ علیہ وسلم نو آخرت دیاں منزلہ تک پچار والی. رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد تشریف لے آئے، رب رضوان اللہ علیہ مجمعین دنال حضور صلی اللہ علیہ وسلم نے قرآن دی تلاوت فرمائی. 1400 سال پہلے حضور نے جی میں تلاوت فرمائی، میں قرآن دی سورت تانوں سنا لگا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. اذا جاء نصر اللہ والفتح. اے اللہ دا قرآن جڑا جبریل لے کے آیا اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارکہ تو اپنی آواز دے نال اپنے صحابیاں اپنے امتیاں اپنے نمازیاں اپنے غلاماں نو حضور نے سنائی تلاوت کر کے. اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دین اللہ افواجا.
ادا ترجمہ اور مطلب اور مفہوم اے وے کہ اے کالی کملی والیا اے میرے لاڈلیا تے محبوبا کدی او وقتی 13 ورے مکے مارا کھاندے رہے ہو اور کلے کلے بندے نو جا جا کے اپنی نبوت دا میری توحید دا دس دے رہے ہو اور لوگاں نو تسی صراط مستقیم والے اون دیاں کوششاں کر دے رہے ہو اور کلے کلے بندے کول جا جا کے اور پھر اگلے دی مرضی اے مننے تے پاویں نہ مننے بلکہ بہتے سارے انج دے سن جڑی تہاڈی سن لیندے سن پر مندے نہیں سن بلکہ انہاں وچوں تہاڈے دشمن بھی بن گئے تہاڈے ویری بھی بن گئے تہاڈے رستے وے کنڈے بھی کھلار دے رہے گھراں دے کوڑے تہاڈے سر دے سٹ دے رہے تہاڈا نام بگاڑ بگاڑ کے لیندے رہے تہانوں گالیاں بھی دیندے رہے تہانوں غریباں تو بھی پکڑ لیندے سن کپڑا گال وچ پا کے وٹ دے کے پا بھی دیندے سن 13 ورے کدی اے وقت سی کہ لوگ جڑے نے او تہاڈی آواز سن کے اپنی کناں دے اندر انگلیاں بھی دے لیندے سن اور جانور کدھرے بھی زبان ہونا او دا خون لیا کے تواڈے دروازے تے اگے ڈول دیندے سان اور نماز پڑھدے ہاں رکوع دے حالت دے اندر اے محبوبا تواڈی کنڈ تے او گندیاں اوجڑیاں وی رکھ دیندے سان بڑے بڑے ظلم ہوئے نے تواڈے تے مکے اندر اور 13 ورے لگے نے تانوں واز کردیا 13 ورے ہوئے نے تانوں تبلیغ کردیا اور 13 ورے میرا قران سناندے رہے ہو اپنی سیرت انہاں دے سامنے رکھ دے رہے ہو تے پھر وی بندے اینے مسلمان مان نہیں ہوئے مگر اے محبوبا تانوں 10 ورے ہو گئے نے ایتھے تانوں مدینہ منورہ آیا اور ہن میں رب العالمین پیا اعلان کرنا اذا جا نصر اللہ والفتح اے کالی کملی والیا ادھروں تو مدینے آ گئے ہیں ادھروں میری فتح تواڈے وال آ گئی سبحان اللہ اور پھر کی ہوئے گا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا اے سارے مکے دے کافر نوجوان رل کے اے بدر دے میدان تانوں مارن واسطے آئے سن او ایک آزادی تعداد دے اندر سن تسی صرف 308 یا 1300 اور ویکھ لو اسا تانوں فتح دتی اے او دے میدان دے اندر آئے اے خیبر دے مقام تے آئے اے خندق عذاب دے مقام تے آئے تسی عمرے واسطے گئے اسا تانوں مکہ فتح کر کے چابیاں ہاتھ پھڑا دتیاں ورأيت الناس يدخلون في دين الله افواجا اور ہن اے کالی کملی والیا تانوں محنت بھی زیادہ نہیں کرنی پینی اور جدوں تسی ویکھو گے کہ فوجاں دیاں فوجاں گروہ دے گروہ ٹولیاں دے ٹولے جماعتاں دیاں جماعتاں رل کے آ رہیاں نے تواڈے ہاتھ تے بیعت کر رہے نے اور تہاڈا کلمہ بھی پڑھ رہے نے اے محبوبا جدوں اے جماعتاں دیاں جماعتاں آن لگ پین تے دے اندر ایک اشارہ بھی اے اور اے دے اندر تہاڈے واسطے ایک رستہ بھی اے اور او کی اے يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفر انه كان توابا جدوں قبیلیاں دے قبیلے فوجاں دیاں فوجاں آ کے تواڈے ہاتھ تے اسلام لے آن پھر تسی کی کرے ہو جے فسبح بحمد ربك واستغفر تسی مسجد تے بہ جائیو اپنے گھر بہ جائیو اور ہر ویلے پھر میرے اگے استغفار کر دے رہے ہو جے میرے اگے استغفر اللہ کہہ دے رہے ہو جے فسبح بحمد ربك واستغفر انه کان توابا دنے بھی میری تسبیح کرے ہو جے شاماں نو بھی میری تسبیح کرے ہو جے ٹرنیاں پھرنیاں میرا ذکر کرے ہو جے اور سوندیاں جاگدیاں میری تسبیح کرے ہو جے انه کان توابا اس واسطے کہ محبوبا جڑا تانوں میں اسلام دتا اور جڑیاں تساں محنتاں کیتیاں اور ہن او دے آ گیا وے کمال دا وقت ہن آ گیا او دے پورے ہون دا وقت اور جدوں اے سارا کچھ پورا ہو جائے محبوبا لوکاں نوں دین دے دے لوکاں نوں قران دے دے لوکاں نوں جنت دے دے لوکاں نوں نماز دے دے لوکاں نوں روزہ دے دے لوکاں نوں حج دے دے لوکاں نوں زکات دے مسائل دے دے ماں باپ دے حقوق دے دے آنڈیاں گوانڈیاں
دے حق دے دے محبوبا انہاں نو انہاں دے واسطے اجر و ثواب انہاں نو دے دے سارا کچھ انہاں نو دے دے تے آپ میرے کول آن دیا تیاریاں کر حضور نے جدوں اے تلاوت فرمائی حضرت ابو بکر صدیق بیٹھے سن اچھی اچھی رون لگ پئے اچھی اچھی رون لگ پئے سرکار نے فرمایا ابو بکر چپ کر خاموش ہو جا میں کچھ گلا کرنی نے منو کر لین دے خاموش ذرا حوصلہ صبر آخر رازدار نبوت سی سبحان اللہ کملی والے نو ایدے تے بڑا اعتماد سی ابو بکر تے اے یار سی میرے سوڑے مصطفیٰ دا ایک ہوندا دوست ایک اودے نال وی اگلی جڑی کیٹیگری ہووے یرانا ایک ہوندا دوستانہ ایک ہوندا یرانا دوستی اچ وی کچھ نہ کچھ لکانا پی جاندا ہے کیوں دوست دشمن بن سکدا ہے بن کی سکدا ہے بن جاندے نے مگر یار یاریاں نبھاندے نے یارانہ جڑا ہے او دوستانے تو اگلا قدم اگلی سٹیج اگلی پوڑی یارانہ ابو بکر میرے مصطفیٰ دا میرا دوست نہیں یار بھی سی میرا کملی والا ابو بکر رو اپنا یار کہندا سی یار یاریاں نبھاندے نے اینا دوواں یاراں نو جدو رب نے ویکھیا اے اینا قریب نے میرا محبوب بازار ہوئے ابو بکر بازار وچ میرا محبوب کار ہوئے ایدا یار کار اندر میرا محبوب ہجرت کرے تے کلیاں نہیں ابو بکر دے نال کار وچ بھی ابو بکر نال غار وچ بھی ابو بکر نال فرمایا محبوبا تاڈی یاری ویکھ کے تے میرا اپنا وی نہیں دل کردا میں تانوں جدا